حضرات گرامی ذرا توجہ فرمان، امام الانبیاء دے غلام میرے کریم آقا فرمان دینے، فرمایا ایک اگلی قوم دے کول گیا، میرے نبی پاک فرمان دینے اس قوم نو ویکھیا انہاں دے جسم دے اتے چیتھڑے ہوئے نے، جب چھوٹے چھوٹے بندے دا جسم زخمی ہوئے او دے چھوٹے چھوٹے پیس ہو جان، میرے آقا فرمان دینے میں ایسی قوم نو ویکھیا انہاں دے اگے پیچھے پورا جسم چیتھڑیاں دے نال بھریا ہوئے، نبی پاک فرماندے نے جدوں انہاں نو بھوک لگدی ہے انہاں نو جڑی شے کھان نو دتی جاندی ہے او جہنم دی ایک بوٹی ہے جنوں زقوم کہا جاندا ہے، نبی پاک فرماندے نے او کوڑی بوٹی انہاں نو کھان واسطے دتی جاندی ہے، او جدوں کھاندے نے انہاں دا جسم جڑا وے او چھلی چھلی ہو جاندا ہے۔ میں آپ پوچھیا جبریل اے کیڑے لوگ نے جنہاں دا جسم بھی اتنا مکروہ ہے اور جنہاں نو جہنم دی ایک کوڑی بوٹی دیتی جا رہی ہے؟ جبریل عرض کیتی سونیا اے او لوگ نے جڑی تہاڈی امت دے وچوں انہاں نو رب نے مال دیتا سی لیکن اللہ دے راہ دے اندر زکات ادا نہیں سی کردے، زکات دے منکر ہو گئے سن، زکات نہیں سی دیندے، اج اللہ نے انہاں دا بدلہ انہاں نو اس جہنم دی بوٹی دیتی جا رہی ہے۔ میرے نبی پاک فرماندے نے پھر میں اگے چلا گیا